تے اللہ پاک نے دین بچاون لئی توجہ تے اللہ پاک نے دین بچاون لئی تے کوئی باج حسین دے سنیا نہیں اس عظیم زبید سپنے نو کسے وانگ حسین نے بنیا نہیں تے کنو گل لڑے کنو نہیں لایا تے پانی لجدا سکینے چڑیا نہیں تینو ہو دی قدر تلاوت دی تو قرآن حسین نو سنیا نہیں تینو ہو دی قدر تلاوت دی تو قرآن حسین نو سنیا نہیں تے الف کلوں والناس تائی سبحان اللہ تے الف کلوں والناس تائی قرآن حسین دے حق وچ ہے تے شیطان یزید دے حق وچ ہاں تیرا غمان حسین دے حق وچ ہے شیطان یزید دے حق وچ ہاں تیرا غمان حسین دے حق وچ ہے تے منہ نال زبان دا حق نہ کھا تے زبان حسین دے حق وچ ہے کائنات دا ہر غیرت مند انسان تے انسان حسین دے حق وچ ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ذکر حسین ہر وقت شام پریشان تے کل بات حسین دیے یہ بھی ہے کہ نہیں ہر وقت شام پریشان تے کل بات حسین دیے ہر روز حسین دائے ہر رات حسین دیے ہر وقت شام پریشان تے گل بات حسین دیے جے شاہانہ سانگ تے چڑھ آج قربانیاں دے کے گئے ساڑھے کلو یہ کچھ بھی نہیں ہو سکتا کہ اسا 5 وقت دی نماز ادا چکا انہوں نے اس دین دی خاطر قربانیاں دیتا ہیں جنہیں دے چرچے عرشہ تے بھی ہیں فرشہ تے بھی ہیں جے شاہانہ سانگ تے چڑھ دا اج کون نمازاں پڑھ دا جے شاہانہ سانگ تے چڑھ دا اج کون نمازاں پڑھ دا اے نماز تے حج روزے اے نماز تے حج روزے خیرات حسین دی ہر وقت شام پریشان تے کل بات حسین دیے اج کل کوئی ایسا گھر نہیں جتنا ذکر شبیر شبر یہ کلام تو سنا ہے اسے یقیناً اور یہ کلام دے اندر کافی درد ہے پیا لیکن کچھ لوگ ایسے ہیں جڑے کہ اپنے انداز نال ایسا پڑھ کے بند ہیں کہ بندے دی سمجھ تک بھی الفاظ نہیں پہنچتے پہ ہوندے لہٰذا اس واسطے میں تھوڑا ٹھہر کے پڑھدا پیا تاکہ تو الفاظ سمجھ آویں چکیا کو سبحان اللہ آج کل کوئی ایسا گھر نہیں جتا ذکر شبیر شبر نہیں آج کل کوئی ایسا گھر نہیں جتا ذکر شبیر شبر نہیں توجہ کل تو میں نہیں عاشق کائنات حسین دی ہر وقت شام پریشان تے کل بات حسین دی جڑا فرض اساں تے درود
تے درود دی گل تھی نہیں پئی ہے توجہ کرے سو جینا فرض اسات درود اون دے وچ شبیر موجود ہے توجہ ہے کیڑا گھر سے موجود بیٹھن وعلا آلہ سبحان اللہ آل محمد حضور دی آل تے بھی درود جیڑا فرض اسات درود اون دے وچ شبیر موجود صلوات محمد دی صلوات حسین دی ہر وقت شام پرشان تے گلبات حسین دی ہر روز حسین دائیں ہر رات حسین دیے ہر وقت شام پرشان تے گلبات حسین دی تارک کربل دی خاکی سبحان اللہ اس مقتے دے اندر یعنی کہ پورے کلام دا لبے لباب کلام دے مقتے دے اندر ہوندے پیا اور عاشق رسول بندہ تارک اللہ تعالیٰ اگر وہ زندہ ہے تو اللہ تعالیٰ کو نیک عمل کرنے توفیق عطا فرماوے اور اللہ تعالیٰ انہیں نیکی تے اضافہ فرماوے اگر وہ چلا گئے تو اللہ تعالیٰ اس کے درجات بلند کرے یقیناً بہترین کلام لکھا سی چیک کہو سبحان اللہ تارک کربل دی خاکے اس دن تو ہو گئی پاکے تارک کربل دی خاکے اس دن تو ہو گئی پاکے جس دن تو قدم رکھے سادات حسین دیے ہر وقت شام پرشان تے گلبات حسین دیے ہر روز حسین دائیں ہر رات حسین دیے ہر وقت شام پرشان تے گلبات حسین دیے چکا کوئی سبحان اللہ ساڑی علاقے کوٹا دودھ ہے شیخ